اللہ دے پاک پیغمبر فرماتے نے کائنات دے لوگو اے جڑا محرم ہے نا اتنی شان والا اتنے مقام والا فرمایا اس محرم دے اندر اللہ پاک نے یوم عاشورہ بنایا ہے یعنی 10 محرم دا روزہ فرمایا جڑا بندہ 10 محرم دا روزہ رکھے گا اللہ 1 سال دے پچھلے سارے دے سارے گناہوں واللہ معاف فرما دے گا اتنی شان والا محرم اتنی فضیلت والا محرم اللہ اکبر فرمایا اے دے اندر لڑائی نہیں کرنی جھگڑا نہیں کرنا اور اللہ اکبر فرمایا نہ اپنے آپ نو مارنا ہے تے نہ کسے نو مارنا ہے ہن جناب ہے ایک ایسی بھی جماعت جڑی محرم اندر اپنے آپ نو ٹھا ٹھا کر کے مار دینے فرمایا شہر اللہ المکرم اللہ دا مہینہ ہے ایدہ تقدس پمال نہیں کرنا نہ اپنے آپ نو مارنا ہے تو نہ کسے نو مارنا ہے گال سنن والی جے اللہ دے پاک پیغمبر ہنج کر کے جناب مکہ و مدینہ منورہ دے اندر تشریف لے کے آئے تے اللہ دے نبی نے ویکھے آؤ ہنج کر کے جناب یہودی 10 محرم دا روزہ رکھ دے پینے یوم عاشورہ دا روزہ رکھ دے پینے اللہ دے نبی فرما دے نے فرمایا مدینے دیو یہودیو 10 محرم دا روزہ کیوں رکھ دے پیو یا دے نے اللہ اکبر محمد بن عبداللہ اسی اس واسطے جناب محرم 10 محرم دا روزہ رکھنے آؤ کیونکہ اس دن اللہ پاک نے ساڑھے نبی موسیٰ نو فرعون دے کھڑو نجات دیتی ہے نا فرعون دے کھڑو اللہ پاک نے جناب سانو کامیابیاں فتح عطا کر دیتی ہے تاں کر کے اسی جناب 10 محرم دا روزہ رکھنے آؤں انج کہہ لے کہندے نے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم اسی اس تو روزہ رکھنے آؤں اللہ نے سانو اس دن آزادیاں دیتیاں نے اللہ وہ جناب والا یہودی ہو کے کافر ہو کے اس دن روزہ رکھ دا پیا خوشی دی وجہ تو آزادی دی وجہ تو آج دا مسلمان آزادی دے موقع تے کی کر جائے اللہ 14 اگست آ گئی ہے نا جناب تیج کر کے جناب کی کر جائے ہن آزادی بناؤ لگ گئے آزادی دے موقع تے خوشی بنان لگ جائے کہ جو خوشی بنان دا پہ ہے کتے جناب کنجریاں دا ڈانا سن دا پہ ہے کتے جناب والا بے خیائی تے فحاشی ہوندی پہ ہے اپنے کران چوتیاں پیڑاں نو بار کڈ لیندہ ہے اللہ شلوارہ چٹیاں پوا دیندہ ہے کمیزاں ساگیاں پہنا دیندہ ہے اور گلان تے جناب چاند تارا بنوا دیندہ ہے پھر اپنے نال جناب گڑی تے بٹھا لیندہ ہے فرینڈ سیٹ تے بٹھا دیندہ ہے کئی فرینڈ سیٹ تے بٹھا لیندے نے تے کئی آندے نے جناب ویل چکیے اللہ اکبر اللہ اور جناب پورا سانگلہ گل پھروندہ ہے پورے سانگلے نو وکھوندہ ہے بھائی اسی بھی جناب اے آزادی تے موقع تے خوشی منان دے بیاں اے گادی آزادی تے بغیر دی اور بے غیائی تے بے شرمی گئے ادوں دا کافر تیرے نالو چنگا ہے جڑا آزادی دے موقع تے روزہ رکھ کے خوشی مناندا پیا ہے اور تم مسلمان کو کہ جناب آزادی دے موقع تے بے غیائی نو فروغ دیندا پیا ہے اور جناب والا ہنج کر کے جناب فتنے نو فساد دیندہ پیا ہے اللہ اکبر اللہ آمد نو اللہ دے پیغمبر دی آزادی دے موقع تے خوشی دکھاواں اللہ پاک نے مکہ فتح کروا دیتا ہے میرے پیغمبر 8-10 سال تو بعد ہنج مکہ المکرمہ دے اندر تشریف لے کے آئے تے میرے پیغمبر نو اللہ پاک نے فتح دیتی ہے نا اللہ نے کامیابی دیتی ہے میرے پیغمبر نے جناب والا بیت اللہ دے اندر داخل ہو گئے نے میرے پیغمبر بیت اللہ دے اندر داخل ہو کے نمازاں پڑھی جاندے نے قیام کیتی جاندے نے سجدہ تے رکوع کیتی جاندے نے زاروں کی تاراں سو بغائی جاندے نے میرے پیغمبر دے صحابہ میرے پیغمبر دے جانسار بھی آنسو بغائی جاندے نے اللہ کافران میرے پیغمبر دی خوشی آزادی دے موقع دے ویکھیے نا اور جناب والا صحابہ دا انداز ویکھیں ہے سیرت اندر میں پڑھے ہے میرے پیغمبر دی آزادی
دے موقع تے خوشی ویک کر کے صحابہ دی خوشی ویک کے 2000 کافرہ نے کلمہ پڑھ کے اسلام قبول کر لیا ہے آزادی دے موقع تے خوشی ویک کے 2000 کافرہ نے کی کیتا ہے بولو تے آج امتی دا اے حال ہے آزادی دے موقع تے خوشی مناندہ ہے تے کافر اینا دی حالت پوزیشن ویک کیا ہے توبہ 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 اسی اینا نالو چنگے آزادی دے موقع تے روزہ رکھ دے پہ اے مسلمان ہو کے سریام میرے نبی دی شریعت دیاں دہجیاں اڑانا پہ وضع میں تم ہو نثارا تو تمدن میں ہنود اے ہے مسلمان جنہیں دیکھ کر شرمائے یہود